سب توں پہلے رائے صاحب دے حکم دی تعمیل کردا پیاں بھئی الطاف، اسی نکھڑ کے جی۔ الطاف، اسی نکھڑ کے جی نہیں سکدے، جگرے نوں ہور کنارے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں۔ دھمی نال اس محشر نوں لازمی ویہنا، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار۔ میرے بیٹے دی، میرے بھتیجے عاصم سیال، انہاں دا حکم ہے کہ پھٹی سنگت دے دکھ توں کوئی شک نہیں، دل کملے روندیاں رہنا ہے۔ الطاف، اس بانہہ تے سمن دی عادت ساڈے صبر نوں کوہندیاں رہنا ہے۔ مجبوریاں ٹھیک ہے ملن نہ دیسن، اکھیں شکل نوں لوہندیاں رہنا ہے۔ پر اودھر بہون دا جرم اساتھوں ساری زندگی۔ جی، ڈاکٹر فیصل چپہ صاحب دا حکم کہ سد سجن دا سن کے پھٹدی اے خوشی جسم دے ہر ہک انگ توں۔ دل ڈردا اے حکم عدولی توں، متاں نکھڑ ونجی وے سنگ چوں۔ اساں لچ نہیں تلیا لالچ دا الطاف کدی بکھ ننگ چوں۔ شالا سک دا سیک سلامت رہے، کوئی پدھ نہیں جامیا جنگ چوں۔ مخدوم زیدی صاحب، انہاں دا بڑی سختی نال حکم ہے، انہاں دی واسطے شعر ہے جی۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چنہاں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں آئی نفرت پھٹن دے ناں۔ مہربانی۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدھے کوئی غالب میر آں۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدھے کوئی غالب میر آں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سر جئے ملک دے پیر آں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سر جئے ملک دے پیر آں۔ میرے دیس توں واڈھا جا وسیا ایں، کمی ہائی سرکار نوں اتھ کے۔ میرے دیس توں واڈھا جا وسیا ایں، کمی ہائی سرکار نوں اتھ کے۔ پورے سال دا وقفہ کیوں گھتے ای، گل روز ملن دی متھ کے۔ تیرے کول الطاف جو لگدے ہوئے، پچھ ساتھوں ہوندی اے وتھ کے۔ تیرے ہجر دی ہندا کھا گئی اے، ساڈا یار کلیجہ چتھ۔